یہ نماز نہیں پڑھتا حضور. آپ نے فرمایا بھی نماز کیوں نہیں پڑھتا؟ بھی توجہ ہے جی؟ جدی ہے نا ایک باری ہاتھ چکے تو چل سبحان اللہ. سبحان اللہ. گرامی قدر حضرات، آپ دے مرید کہنے لگا حضور یہ نماز نہیں پڑھتا. تے آپ نے فرمایا فاتح محمد کیوں نماز نہیں پڑھتا؟ تے کہنے لگا حضور میرا نماز جو دل نہیں لگتا. تے داتا صاحب آپ نے حضرت شیر ربانی شرک پوری رحمت اللہ تعالیٰ نے اپنی شہادت دی انگلی نا وہ دل والی مقام تے رکھ کے نا جگہ تے رکھ کے تے فرمان لگے چل جا لگیا کرے گا، جا تیرے لگیا کرے گا. آپ پیر سید جماعت علی شاہ محدث علی پوری رحمت اللہ تعالیٰ علیہ آپ دی بارگاہ چ بھی آپ دا مرید آیا تے کہنے لگا حضور میرا پتر گناہ ہی نہیں چھڑدا، میرا پتر گناہ نہیں چھڑدا. تے آپ نے ارشاد فرمایا بھی تو کیوں گناہ نہیں چھڑدا؟ تے کہنے لگا حضور گناہ چھوڑدا ہی نہیں، چھڈن نو جی نہیں کردا. آپ نے دوسری باری سمجھایا، دوسری تیسری چوتھی مرتبہ سمجھایا. وہ مرید پھر لے کے آیا تے کہنے لگا حضور گناہ نہیں چھڑدا. تے آپ انہوں فرمان لگے کہ اج محمد دا فقیر بولن لگئی، فرمان لگے جے کل تو یا تو گناہ چھڑ دے گا تو یا جماعت علی فقیر ہی چھڑ دے گا. سبحان اللہ. مسلمانوں سدھا کرن دے آن تے انج بھی ولی کر دینے. آپ نے سینے تے ہاتھ رکھیا تے فرمایا جا دل لگیا کرے گا. اوندا انج دا دل لگدا ہے جدو اثر دی نماز دی نیت کردا ہے مغربی ہو جاندی ہے. سبحان اللہ. مغرب دی نماز واسطے کھلوندا ہے عشاء ہو جاندی ہے. جدو عشاء دی نیت کردا ہے فجر ہو جاندی. سبحان اللہ. انج دل لگیا کہ نماز تو علاوہ جی نہیں لگدا. گرامی قدر حضرات، انج ساڈے ولی اپنے مریداں دے ساتھ رہندے نے. مسلمانوں اگر مرید ہوئے تے پیر بھی ہوئے، سبحان اللہ. اولا بولو متا نظر نہ لگ جائے. سبحان اللہ. اچھا بولو سبحان اللہ. لاہور دکر آواز چلی جاوے گا. گرامی قدر حضرات، آؤ بھی آخر تے جڑی منو پیسہ فرمائش کی تھی میں انشاءاللہ او سناواں اس تو بعد انشاءاللہ اجازت. گرامی قدر حضرات، داتا صاحب رحمت اللہ تعالیٰ علیہ دے قدمہ چ جڑے آن والی ہستی ہے. آپ دا اصل نام تے حسن ہے. آپ دا ایک لقب جنہاں نو معین الدین کیا جاتا ہے. آپ نو معین الدین کیا جاتا ہے. معین الدین چشتی اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ.